کہ قسمت میں میری قسمت میں میری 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 چین سے جینا لکھ دے تو بے یا کبھی میرا سفینہ مدینہ لکھے دے مدینہ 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 لکھے دے کہ نبیاں تے سلطان مدینے والے دا شیر جڑا میں پڑھن لگا جدا یہ جذبہ ہوئے تو میں حج کے بولنا ہے کہ نبیاں تے سلطان مدینے والے دا میں نوکر سرکار مدینے والے دا اللہ سچا نوکر بنائے ذرا حج کے کہنا ہے ہاں میں نوکر سرکار مدینے نبیاں دے سلطان مدینے والے دا میں نوکر سرکار مدینے والے دا میں نوکر سرکار مدینے والے دا سلکاں تے چن چوٹے ہو کے کہتا ہے سلکاں تے چن ٹوٹے ہو کے کہندا اے میں آتا بے دار مدینے والے دا میں آتا بے دار مدینے والے دا سجا ہاتھ کے کہنا میں نوکر سرکار مدینے دا میں نوکر سرکار مدینے والے دا مدینے والے دا جڑا مندا میرے محبوب دا ہر یار سونا ہے دوویں حج کے کہنا سونا ہے ہر یار مدینے والے دا سونا ہے سونا ہے ہر یار مدینے والے دا نوکر سرکار مدینے والے دا میں نوکر سرکار مدینے والے دا